سارتے رہ کے بشیر کو دکھا اعلان کیتا ہے درو دیوار حل گئے اگر آکھو دا وین سڑاواں رنے بشیر آدھے لوگوں مدینے دے سردار والے ان مومن ازادار بشیر آدھے میں دے دے کھڑو دائے ہزاران دی تعداد جب ماتم کریں دے لوگ باہر آئے آدھے زنو مرد باہر آئے آدھے میری حیرانگی دی حدوں ویلے موک گئی ہے کوئی بچہ ہے کوئی جوان ہے کوئی مرد ہے کوئی مزدور ہے ہر بندے میرے تے آگے ہی کو سوال کے دے نسا عباس واللہ دو امیر بن کے سندا پہ آدھے ویلے میں حیران ہو گیا ہر بندے کو سوال کریں دہا نسا عباس واللہ زندگی درازیو ویڑ کرنالا آدم ایک جوان دا مونڈا پکڑے مایا گئے لی دے بے پتری گئے ہیں نو محمد گئے ہیں عقیل دی اولاد گئی ہے جعفر دی اولاد گئی ہے اے سارے عبادہ کیوں پوچھ دے ہو دیوار نال ٹکر مار گیا دے ساکو پتہ ہے جی عباس واللہ تا سارے والین آدھا عباس نہیں واللہ والسا جیزر بھئی چلیا حسین دھی ہاتھی بن دی رہیو سے بزاری آہا ہو زندگی دراز ہوئی میں اوکھے وینا دیونا گیا تیاری کریں تیری منت کریں درانا بھائیان اگیا درانا زیدی سے بولا پردے رانے آئین مار ماوا دلے دے پوتر مار بھیڑی دلے دے بھرا مار سید رو کے آدازہ داری نیمک سنگ دی او پردے رانے جیتا قوم شیعہ دا بال جیندے نہیں بھولتا علی دی دی دا 1445 میل سیدہ دا چھتری شیر 72 بازار ہی کہا ہو زندگی دراز ہوئے انج نہیں سید بیٹھو یومدی بیٹھو میں تو آدھا مہمانا زیدی سے بنا پردے رانے شیعوں دھی جمبوے پریشان نہ تھی ہوئے وہ آدھن کچھ بندے پریشان تھی ہوئے پتر جیداد دوارے سوندائی تھی میاں دیوارے سوندائی اللہ گواہ پتر رات کو سامویلن دھی پیو دی میاں دلال بیٹھی ران دیئے سیدزادہ پچھلے دیارے میاں پھک میاں تے مجلس پڑیے اللہ گواہ پتر پرے کھڑے رہن دھی کہیں ویلے پیو دا موہ چم دی آئی کہیں ویلے پیو دی گردن چم دی یاد یہ جاگیاں دن بعد میرا کون ہو زندگی دراز ہوئی وین کرنا لا سونا لگتا ہے جوانا کو ماتم اے تا کربلا دا منظر بن گیا ہے زیدی سے بولا پردے رانے اندھی جمی تا پریشان تھی میں اللہ گواہ کوئی زمانہ یو جی آدھے یہ کم پتر نہیں کر سکتے دھی کروے دیئے اللہ گواہ یہ رقم اکبر عباس نان کر سنگے شام جب بھین کر گئی آئی یزید پاس دے کیا دی حیاء گریا میرا نمازی بھرا امیر ہے جن دے حالے وین بلند نہیں تھے زندگی دراز ہوئی مومنی وے ازادار ہوئے تو آدھی منت کریں دا پھیا جنہ دھی 16 سالان دی تھی وی تو نے جو اپنا تو پردہ کراوڑا پوی کراویں جنہ 16 سالان دی تھی وی تیری منت کریں نا نمک نال روٹی کھاویں دھی کو شام گھن ونجے جنہ شام دا صدر بزار آوے آکھے دھی برکا لہا جا آکسی بابا قتل کر جا او بدماش دے دے کھڑین دھی دا سار چوم کے آکھے ہوا جائے جت بہ بہ ٹر دی رہی آئی آدھی رہی آئی چادر دیو میں نگاری آہا اے بڑیے کربلا بچے درجات بلاندونی زندگی دراز ہوئی ماتمیا جنہ شام دا صدر بزار آوے آکے ہوڑ برکا لہا جا شام دھی کو ضرور نیوے جنہ شام دا صدر بزار آوے آکے ہوڑ برکا لہا جا آگزی بابا بدماش لے دے بین آکے ہوا جائی جتھا بہ بہ ٹر دی رہی آئی اے دا کربلا دا منظر اتھے ہی چھڑیں دا پی آئیں
ماما بہنا دے وین آ گئی اسی شام آلی اللہ گواہ جدہ دھی دے سار دے برکا ڈٹھا گار شام دو مہجا کی دگار آکھے علی دی دی اپنا برکا لٹا گئی میری دھی دا برکا بچا گئی سارے رو شام دا ٹائم ہی زندگی و ماتمیہ عبداللہ ابن عباس پوچھا یا علی تیری کوئی اثرات رہ گئی ہوئے سیدہ دے دو حسرتا رہ گئی ہے آدھے مولا کیری اثرات رہ گئی ہے سیدہ دے جتنا میرے کول علم آئی کہیں پوچھا نہیں ہن وین کرے سیدہ دے جتنا میں سخی ہے میرے کول منگا کہے نہیں اور ریل حالوں میرے نال رلو آج نجاب دو موچا کریں دے آئے آکھ یا علی جتنا سخی آوے پتر دا کفن گائے لائی دھی دی چادر او پتر چالی دیالے کفن بغیر سدھاری ہے دھی چھتری شہرہ جو چادر مگدی رہی ہے دیئے چادر دیا میرا غازی لہے گیا مسلم کہندو کھین رو زندگی دا نہیں پتا سیدزادہ جیندہ کفن کہنا آج لوگ اندے شہر دا کفن گھینا نیل زوار میری تائید کرے آجی جلا زوار ولن لگ دین ایویں کفن جا کے حسین دی زری دنال کھڑیولن شبیر نصیب کرے دل شہر دا کفن کی دیویدہ سیدہ دے نصیب ہوئے میو غریب میری دھی دے کفن کوئی نہیں سیدہ دے میں ڈاک پر بغیر کفن دے سامگے میرا غازی صاحب تیری منت کرے نہ رو مڑا لے سارے آزادار رون دے بیٹھو حیاتی ہوئی مولو سیاد دے بھی جدہ کربلا ونجے میری نصیحت یاد رکھیں مولا ہر آزادار کوئی سال شام کربلا گھل ونجے جدہ حسین دی زری دے ونجے حسین دی زری دے لال بہ ونجے ہولے ہولے حسین کو آگے شبیر میں تزوار بنا وینا کدئی شام علی دھی آئی سیدہ دے تیرے ہاتھ زادن او میری دھی دے ہاتھ آج بدھے ہوئے آدھے بابا مل نہیں دے شام میں تھا کو وسدہ رہے حیاتی ہوئے سیدزادہ بے تحاشا ماتم کرنا اللہ گواہ جنا بشیر اعلان کی دے بس آخری وین ہر کہیں سنے جیوے محمد انفیہ سنائی میں کہیں نہیں سنا اوہلے محمد انفیہ دی دید کمزور ہو گئی اور سیدوں علی دا بہادر پودرہ دید کیویں کمزور تھئی جدہ بزارج بیٹھو ہوئے لوگ گزر دے پائے ہوئے نا اے حرامی آس گیا دن حنفیہ آج تیڑیا بھینی آس کلان دے بزاری چھین آج تیڑیا بھینی اللہ دے بزاری چھین بہے بہے بدیا ٹور دیا ہے آج شام دے صدر بازاری جو پتھا صدقے ہو زندگی دراز ہوئی اٹھی کے ماتم کرنا لا آدھے نائی جدیا بھینی حلب دے بازار پڑھا یا چھوڑا ایک وین پڑھا چاہ اللہ گواہ جلا جناب عباد دے پودر کو پتہ لگے جو کوئی کالے علم علایا کھڑائی میں گھار بھاج بھی آئے آدھے ڈاڈی کوئی کالا علم چاہی ودیا دے مدینے دے سردار والے بی بی دروازے
دروازے دیا دے اللہ مالک کو سادہ بشیر کولا کھڑے آوازاں دیا دسا حسین واللہ آوازاں دیا حسین کربلا مارا گیا ہے ادھے دسا جے والے او مارا ہے میرا غازی کین گیا ہائی صدقے آوازاں دیا غازی کس گیا ہائی بی بی آدھے کتنی فوج ہے بشیر آدھے 9 لاکھ بی بی آدھے میرے دودھ دی توہین نکار میرا غازی 9 لاکھ تو نہیں لاندہ بشیر دے پاس دے کیا دے روا نہیں ہو میں تنال حسین دے ٹوریا ہاتھ ابا صدق ماتم رو رو گیا دیئے میں تنال حسین دے ٹوریا ہاتھ ابا تو کسا مچوا کے میں کھائی لٹے کوئی نہ چادر بس ڈھیر ٹائم تھی گئے او وین پردہ جیندی توڑی دھرتی آشے کے دھی جتنی دکھی ہوئے نا سارے ازاداروں کو ماتم دی دعوت رہنا دھی جتنی اوکھی ہوئے تے پے کے گھر والے بھیرا پوچھ دینا دے میڈو خیر ہے پیو پوچھ دینا دے بابا میں سونی پہ بس دیا جیڑا ماں سامنے آن دی اکھاں واسپونیاں آدھی اممہ میرے تے فلانا دکھ ہے میں بابے کو نہیں دسا فلانا دکھ ہے تھوڑی آواز دیں میں بابے کو نہیں دسا اللہ گواہ بھراواں دی ذری تے بی بی چوپ رہیے جائیں ویلے ماں دی ذری تے آئیے درجات بلانے علامہ ناصر ملتان آلے دے او پردے ران جائے ماں دی ذری تے آئیے بی بی انجو ٹوریے جی میں حسین اکبر دی لاش تے گیا ہوئے ہوئے ہو زندگی دراز ہے ہو ماتم کرن حالا جیڑا ماں دی ذری تے بی بی جیری گال کی تے سیدو اگر ماتم کرو تو سناوا آوازان دی اممہ میں جیندی والیا اللہ گواہ بطول دی قبر حلیے آدھے میری دھی میں تا دربار گئی ہیں آدھے اممہ تیجے تے میرے دربار ونجالی جدھیر فار گئے ان کوئی بندہ ایسا نہ ہوئے جلا ساردہ ماتم نہ کرے میری دھی کیڑا فار گئے ماں دی قبر دے جھنیے رو رو کے آدھیے صحابینا علیہ لاولے اجاوی سوکھا ہائے صحابینا علیہ لاولے اجاوی سوکھا ہے ہائے شرابنا علیہ لاولی اما بہا او زندگی دراز ہوئی اے دا بنے کربلا دا منظر اے چھوٹے بچے روندے بیٹھن بطول دی غربت رو رو کے آدھیے صحابنا علیہ لاولی اجاوی سوکھا ہے ہائے شرابنا علیہ لاولی اما بہا ایتا بنے کربلا دا سیدادہ منظر آوازان دے میری دھی میں سنے تیریا پیشیاں دے سجاد رات رنے آوازان دی اممہ صرف سجاد رات نہیں رلنا بائے ڈھیر رات رلنے میری دھی بھی یا رات کون رلنے ان ماتم کرے علی دی دھی دا جملہ سناوا ہمیں ماں دی گبار دے جھنیے رو رو کیا دیئے میں بے ردا جنہ دربار ویج کھڑو دی رہی آئے میں بے ردا جنہ دربار ویج کھڑو دی رہی ہائے سجاد کو لوی ودھ کے میں خون الہی بات قبول فرما پڑھا جائے جملہ اللہ گواہ ماں کو حال لیندی پئی ہے اور سارے ازادار روسو آئی تو 80 سال پرانا مرسی امرو دکھائے حسن دی ذری جو آواز آن دی آلیا بھیڑ تو تا بابے نال نحوے علانی اے دسا تے کو سفرہ چا زیادی تکلیف کتھا ہوئے
ہن علی دی تھی رنیے جرا وین کیتا لے تو 80 سال پہلے لکھو یا اگر سارے سید ماتم کرو تو سناوا اللہ گواہ بھرا دی قبر دے جھان پئیے منہ تے ماتم کر کے آدیے اگر وین کرو سناوا رو رو کے آدیے شرابی دے دربار دے وچ و شرابی اے دربار دے وچ میرا ویرن پیشی تھئی اے گو طاقت یزید دے کئی گھنٹے او تیری بھیڑ کھڑوتی رہی آئے زندگی دا رالو سارے ماتم کرو بھرا کو حالے گیا دیئے شرابی دے دربار دے وچ میرا ویرن پیشی تھئی اے گو طاقت یزید دے کئی صدقے اے دا کربلا دا منظر بن گیا ہے زندگی دا رو رو گیا دے شرابی دے دربار دے وچ شرابی دے دربار دے وچ میرا ویرن پیشی تھئی اے گو طاقت یزید دے کئی گھنٹے